مولوی کلندر علی ہر رات خواب وچ زیارت ہونی نبی پاک دی. ایک دن کلاس وچ بچیاں نو پڑھا رہے, ایک بچے دے منہ تے تھپڑ ماریا. او بچہ سید آندا سی, بچہ نبی دی آل سی, تھپڑ تے مار لیا, رات لیٹے. مولوی اشرف علی دیوبندی نے اپنی کتاب چ لکھا کہ اج رات خواب وچ حضور دی زیارت نہ ہوئی, اگلی رات جلدی لیٹ گئے کہ سونے آنا ہے, پر کملی والے نہیں آئے. تیسری رات بھی ستے ہیں گزر گئی تے ماہی نہیں آئے. مولوی کلندر علی دیا تے توڑا ہی لگ گئے. کدے کسے ولی کو جاندے نے, کدے کسے صاحب دل کو, کدے کسے حضوری والے کو جاندے نے. پوچھو کملی والے آؤندا کیوں نہیں؟ کسے آکھیا مولوی جی ایتھے گل نہیں بنتی, مدینہ طیبہ چلے جاؤ. مدینہ طیبہ دی گلیاں چ ایک عورت ہے, مجذوبہ عورت ہے, ولیہ کاملہ ہے, سونے دا ڈائریکٹ نبی نال رابط ہے. مولوی کلندر علی مدینہ طیبہ چلے گئے. جا کے اس عورت نو کہنے لگے پوچھ کملی والے آؤندا کیوں نہیں؟ عورت کہنے لگی وے مولوی نالے نبی دے پتراں نو مارنا, نالے نبی دیاں زیارتاں منگنا. مولوی کلندر علی دیاں چیخاں نکل گئیاں, نبی پاک دے روضے تے آ کے روئی جا رہے. کہنے لگے کملی والے میں تے تیرے درد کھٹیاں دا غلام, عرض کیتی ماہیا میں تیرے درد کھٹیاں تے غلاماں دا بھی غلام. نالے روندے نالے معافیاں منگدے, مدینے دے سیداں دے بچیاں دے قدم چومدے نے. بڑے دن روندیاں گزر گئے, ایک دن عورت سامنے گزری, کہن لگی وے مولوی ادھر آؤ, سبحان رسول اللہ فرما دے مدے اشارے والے ویکھیا اگے سپیا نبی ویکھدا تھا, انہیں جاگ دیا نبی وکھا دیتا. جاگ دے نبی وکھا دیتا ہے.